جے کوئی بندہ بھولیا رہ گیا ہے 70 سال یا 80 سال گزر گیا ہے غلطیاں تے گناہ دے اندر، شرک تے کفر دے اندر رہ گیا ہے، بدعات و رسومات دے اندر رہ گیا ہے، تے ہن 80 سال دی عمر گزاری بیٹھا ہے، ہن کوئی احساس پیدا ہویا ہے اللہ پاک نے ایک قانون نہیں بنایا جو ہوتا تیری آخری عمر ہو گئی ہے، بڑھڑا ہو گیا ہے، 80 سال دی عمر ہو گئی ہے، لہذا ساری زندگی جو تو برائیاں تے گناہ تے شرک تے کفر تے بدعات تے رسومات کردا رہ گیا ہے، لہذا آج میں تیری توبہ نہیں قبول کریندا۔ نا اللہ دے پاک پیغمبر فرما دینا ما لم یغرغر، جڑے ویلے موت دا فرشتہ آویندا ہے روح دی گھنڈی دے اتے آویندی ہے، اس لے دی توبہ قبول کوئی نہیں۔ اس تو پہلے جڑے ویلے زندگی دے کہیں موڑ تے حصے دے اندر بندہ توبہ چا کرے تا اللہ دی توبہ قبول کر گھندا ہے۔ توجہ ہے گال سمجھندی پئی ہے، توجہ کرو۔ اج معاشرہ کیوں نہیں پیا سدھردا، ساڈے تواڈے حالات تے زندگیاں کیوں نہیں ٹھیک ہوندیاں؟ چونکہ اساں دین اسلام دا او ہر شعبہ، ہر رکن، ہر ارکان جویں اللہ دے رسول نے سکھایا ہے اساں اس طریقے نال دین تے شریعت دے احکامات نو اپنایا کوئی نہیں۔ یہ وجہ ہے جو ساڈیاں زندگیاں جڑیاں قرآن تے حدیث دے خلاف ہیں، یہ وجہ ہے جو معاشرہ فتنے تے فساد دا شکار ہے، یہ وجہ ہے جو معاشرہ بد امنی دا شکار ہے، معاشرہ یہ جیاں ہو چکا ہے جو ہر بندہ پریشان ہے۔ وجہ ہے جو گناہ کر کے جری ہو ویندا ہے، برائی کر کے ڈٹ ویندا ہے، توبہ نہیں کریندا، اللہ کول معافی نہیں منگدا، گناہ کر کے الٹا معاشرت محفلاں دے اندر الٹا اپنے فخر نال بیان کریندا ہے۔ ساڈی حالت اتھاں پہنچی ہے، برائی کر کے اللہ دی نافرمانی کر کے قرآن مقدس تے محمد رسول اللہ دے فرمان تے حدیث دی نافرمانی کر کے مخالفت بغاوت کر کے وتساں محفلاں دے اندر وڈے فخر نال اپنا جرم تے برائی بیان کریں دے سے ول خود اپنے ضمیر نال تساں دسو جو اس صورت وچ کیویں بندہ ٹھیک ہو سکتا ہے، کیویں کامیاب ہو سکتا ہے؟ اللہ دے رسول نے تو فرمایا ہی کہ او بندہ بہترین بندہ ہے جڑا غلطی کر کے پھر غلطی دی معافی چا منگے، توبہ چا کرے، اللہ پاک دے اگے جھک ونجے، او بندہ بہترین بندہ ہے۔ مگر ساڈی یہ حالت اساں غلطی کر کے ولو دے اتے ڈٹ ویندے ہیں، موت تک غلطی رہ ویندی ہے، انہیں مر ویندا ہے، وہ غلطی نال کھن ویندا ہے۔ یا جڑے ویلے فرشتہ آ گیا ہے موت دی کشمکش وچ پیا ہے، ہن آدا میں توبہ کرنا ساریاں کماں تو، ہن اس ویلے دی توبہ قبول کوئی نہیں۔ جڑے ویلے اللہ پاک دے عذاب دے دھکے تے سٹا لگن اس ویلے تو آکھے میں ہن توبہ کریندا، ہن میں رجوع کریندا، ہن میں معافی منگدا، تے اس تو پہلے تو اللہ دی بغاوت کریندا رہ ونجے، او مسلمان بندیاں اس ویلے دی توبہ قبول کوئی نہیں۔ اون ویلے تو فرعون نے بھی توبہ کیتی ہے، توجہ ہے، جڑے ویلے دریا دے اندر غوطے کھڑا کھاندا ہی، ٹبیاں دا کھاندا ہی دریا دے اندر، اس ویلے آکھن لگے آمنت برب موسیٰ و ہارون، میں ایمان کھنا یا موسیٰ تے ہارون دے رب نال۔ پہلے تو آدھا رہ گیا ہے انا ربکم الاعلی،
میں وڈا رب ہاں۔ رب کون ہے؟ میں فرعون رب ہاں۔ اللہ پاک نے فرمایا ہے الآن وقد عصیت اولینا، جڑے ویلے میرے عذاب دے دھکے تے سٹاں لگیاں، ہن تیری موت دا ٹائم آ گیا ہے۔ ہن دیں جو میں توبہ کریندا، ایمان گھندا، آل وقد عصیتا، تے اس تو پہلے تو عصیتا نافرمانی کیتی رکھی ہے، ہن تک نافرمانی کیتی رکھی ہے۔ ہن جے ویلے موت دی گھنڈی وجن پائے گئی ہے، کھڑکن پائے گئی ہے، ہن تے توبہ کریندا، ہن تیری توبہ قبول۔ اس واسطے اللہ پاک نے موقع دیتا ہے، کوئی غلطی ہو گئی ہے، قصور ہو گیا ہے، کوئی گناہ ہو گیا ہے، کوئی جرم ہو گیا ہے، اتھا ہی دنیا دے اتے سدھر ونجو مسلمان بندے ہاں۔ آج دنیا دے اتے ندامت چاکن، مگر کل قیامت والے دن اللہ دا عذاب نہیں جھل سکدا۔ یہ جھلوے سو ہے طاقت جہنم او چیز ہے، او اللہ دی تیار کردہ ہے، عذاب دا مقام ہے، او کوئی سکون تے راحت دا مقام کوئی نہیں۔ اللہ نے جہنم دے اندر سٹ کے عذاب دیونا ہے۔ حدیث پاک کے چندے اللہ دے رسول نے فرمایا ہے، دن قیامت دے جڑی جہنم دی بھاؤ سی، او اس دنیا لی بھا کولو 70 حصہ زیادہ گرم تے سخت ہو سی۔ 70 حصہ اے دنیا لی بھا کیا چاہے تے ہیندے اندر ہی تھوڑی جی انگل کر کے دکھاوے کوئی کیا حال بندا ہے، مگر او جہنم دی بھا ہے جڑی 70 سے زیادہ گرم ہو سی، حتیٰ کہ او دا رنگ بھی سیاہ کالا ہونا ہے، کالے رنگ دی بھا ہونی ہے، شدت دی وجہ تو او دا بالن لوہا تے پتھر تے انسان ہو سن، او لکڑ تے کاٹھیاں تے گیس دی بھا کوئی نہیں ہونی۔ اندازہ آپ کاروال اتھے اللہ پاک نے جلاؤنا ہے، حتیٰ کہ قرآن بیان کرندہ ہے یُسَبُّ مِن فَوْقِ رُؤُوسِهِمُ الْحَمِيمُ، جہنم دے وچ کھولدا ہویا پانی، جہنم دا گرم کیتا ہویا پانی فرشتیاں نے بندے دے تالوں چوں سٹنا ہے۔ کتوں سٹنا ہے؟ یہ تالو نہیں ہوندا، یہ سر دے وچ نرم جا ہوندی ہے تھوڑی جہی، اس تالوں تو سٹنا ہے پانی کھولدا ہویا گرم، تے او گلے وچ آ کے اندر چلیا وجنا ہے، تے اندر دا نظام سارا کچرا کچرا ہو وجنا ہے۔ یُسَبُّ مِن فَوْقِ رُؤُوسِهِمُ الْحَمِيمُ یُسْحَرُ مَا فِي بُطُونِهِمْ وَالْجُلُودُ وَلَهُمْ مَقَامِعُ مِنْ حَدِيدٍ كُلَّمَا أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها وذوقوا عذاب الحريق۔ اللہ دا قرآن بیان کریندا ہے اس کالے رنگ دی سخت تے شدید جہنم دی بھا دے اندر جڑی پتھر تے لوہے تے انسان دے نال جلائی ویسی تے بکھائی ویسی، جڑی دنیا لی بھا کول 70 سے زیادہ تیز ہو سی، اس اگ دے اندر بندے نو سٹ کے اللہ پاک نے اس اگ دے اوتے پانی گرم کر کے اے دے تالوے چوں سٹ کے اللہ پاک نے تے دا اندر دا سارا نظام
نظام ہے جڑا او کچرا کچرا کر کے کچروں مرو کے حتیٰ کہ آندراں تے نظام تے میدہ تے سارا کچھ تلویں رستے دے وچوں نکل وے سی اس سختی تے شدت دے عذاب نال سامنا ہونا ہے بندے دن قیامت دے جہنم دے اندر حتیٰ کہ جڑے کوئی بندہ جہنم وچوں نکلن دا ارادہ کرے سی کلما ارادو ان یخرجوا منها من غم اے جڑے لئی ارادہ کرے سی جو میں اس غم تے ہم تے مصیبت تے پریشانی تے دکھ تے اس عذاب تے جلن چوں میں نکل ونجاں اللہ دا قرآن دے اعیدو فیہا جڑے جہنم دے اتے فرشتے مقررن انہاں دے کول لوہے دے ہتھوڑے ہوسن وَلَهُمْ مَقَامِعُ مِنْ حَدِيدٍ لوہے دے گورز ہوسن وڈے وڈے ہتھواڑے ہوسن لوہے دے انہاں دے کول او جڑے چاہ کے کھڑے ہوئے ہوسن جڑا بھی کوئی نکلن دا ارادہ کرے سی فرشتے اوہے لوہے دے ہتھوڑے انہاں دے سراں دے اوتے منہاں دے اوتے مار کے قرآن دے اعیدو فیہا ول دوبارہ جہنم دے اندر دھکیل دے سن اتھوں نکل کوئی نہیں سکتا اے مت کہیں دا خیال ہوئے جو چلو کہیں کنارے کنوں کونے کول نا نکل کوئی نہیں سکتا جے کوئی ارادہ کرے سی نکلن دا تو اس بندے نو ہی فرشتیاں نے کیا کرنا ہے لوہے دے گرز تے ہتھوڑے منہ دے اتے مار کے کوٹڑے سرے دے سر تے منہ حتیٰ کہ اعیدو فیہا واپس جہنم دی بھاں دے اندر لوٹا دے سن تے نال فرشتے آکسن ذوقو عذاب الحریق چکھو جو جہنم دی بھاں دے جلن تے سڑن دا عذاب تے مزہ پتہ لگے جو دنیا دے اتے کیویں قرآن پاک نو کنڈ پیچھے چھٹ کے آیا وے کیویں قرآن دے حکم نو پاش پاش کر کے آیا ہوئے کیویں محمد رسول اللہ دی حدیث تے حدیث دے احکامات نو محمد رسول اللہ دی سنت نو محمد رسول اللہ دی اطاعت تے اتباع دی کیویں تساں بغاوت کر کے آیا ہوئے اج آؤ چکھو ذوقو عذاب الحریق جہنم دے عذاب دا مزہ چکھو تے پتہ لگے جو کیویں نافرمانی کیتی آوے ول خود اندازہ کر اے سننا تے بیان کرنا اجا آسان ہے اے جڑے جہنم دے اندر بندہ گیا کھڑا ہو سی تو اس لئے پتہ لگ سی وہ کوئی خالہ جی دا گھر کوئی نہیں یا اللہ نے جو بار بار جہنم دا تذکرہ کیتا ہے اے کوئی مذاق تے کوئی تماشا کوئی نہیں اللہ دے ہاں تو آنکھیں سن گیتا ہے تے بس کے ہو گیا ہے کہیں آنکھیں ڈٹھی ہے قیامت او سی تے ڈٹھا ویسی نا اسے لے جڑے ویلے عذاب دیاں پھیٹاں چڑیاں کھڑیاں ہو سن اللہ دا قرآن دے ثم لا يموت فیہا ولا یحیا اتھاں نہ زندگی گزارن دا کوئی مزہ تے لذت ہو سی تے نہ اتھاں موت ہو سی بندہ اے خیال کرے یا تمنا کرے ہائے عذاب تے پریشانی کول میں بچ ونیا موت آ ونیا تے جان چھوٹ ونیا آدھا ہے نا میں تنگاں دنیا کول مر ونیا تے جان چھوٹ ونیا یا دن فلانا ٹر گیا تے سارے جھنچالاں کول جان آدھے مگر اتھے نہ موت آونی ہے قرآن دے لا يموت فیہا ولا یحیا اتھے موت دے اتھے ہی موت آونی ہے جڑا جہنم دا فیصلہ ہو گیا ہے او ہمیشہ جہنم دے اندر رہنا ہے تے جن دے واسطے جنت دا فیصلہ ہو گیا ہے اس جنت دے اندر رہنا ہے اتھے موت ہی کوئی نہیں آونی اتھے زندگی گزارن دی کوئی لذت بھی کوئی نہ ہو سی اتھے نہ کرن دا ہو سی نہ پھرن دا ہو سی نہ ہاتھ ملن دا ہو سی اتھے تا کچھ ہی نہیں ہو سکتا اس واسطے دنیا دے اتھے بھائیو فکر پیدا کرو جے کوئی غلطی ہو گئی ہے
لگے تے تھیں توبہ کرو تے توبہ ہی سچی توبہ کرو. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نو میں محمد رسول اللہ توجہ ہے ایک دن دے اندر 100 دفعہ توبہ کریں دا استغفار کریں دا. کتنا دفعہ؟ تے ساڑی کیا حالت؟ اللہ دے رسول تا پاکن مگر توبہ وقت بھی کریں دینو اے امت نو سبق دیتا ہے. او گناہ دے اتے ڈٹ نہ ون مصر نہ ہو ون. او شراب پیون والے جے غلطی ہو گئی ہے شراب پیتی ہے تو توبہ چا کر اللہ کول معافی چا مانگ. او زنا کرن والے جے غلطی ہو گئی ہے تو توبہ چا کر اللہ کول معافی مانگ چا. او بے حق کھاون والے او بے حق ولاون والے جے کہندا حق ماری آئی تے تیرے کول غلطی ہو گئی ہے توبہ کر تے لوٹا اپنے حق دے اوتے کھڑ ون. او شرک کرن والے شرک تو توبہ چا کر موحد بن ون. او بدعات تے رسومات کرن والے رسمات تے بدعت تو توبہ کر کھن سنت دے اوتے آ ون. او چوریاں کرن والے او ڈکیٹیاں مارن والے او غیبتاں کرن والے چھوڑ دے برائیاں تے گناہ توبہ کر اللہ دے در دے اوتے جھک ون. جھکنا تیرا کم ہے تے تیرے سارے گناہ کو معاف کر دینا اللہ دا کم ہے. آتا صحیح اللہ دے در تے جھک تا صحیح توبہ تا کر معافی تا مانگ او اپنے آپ نو پاک کرن دی کوشش تا کر ول ویکھ کی اللہ تے کو پاک کریندا ہے. اللہ پاک نے تے کو پہلو ہی پاک کلمہ دتا ہی لا الہ الا اللہ والا کلمہ جنا پڑھیا ہوئی تو اللہ نے وہ پاک کلمہ دتا ہی. تے اس واسطے اللہ نے فرمایا ہی تیرا قول بھی پاک ہونا چاہیے ہے تیرا لقمہ بھی پاک ہونا چاہیے ہے تیرا کلمہ بھی پاک ہے جویں تیرا لقمہ بھی پاک ہوئے تاکہ تیرا وجود پاک رہ ونجے تے تیرے وجود دے وچوں جڑی نکلن والی عبادت ہے او بھی پاک تے طیب ہوئے. اس واسطے گناہ تے برائیاں نال اپنے وجود نو پلید تے کالا نہ کرو مسلمان. آخرت دا مقام وڈا مشکل مقام ہے. دل دے اندر سچی توبہ کرنا تیرا کم ہے تے اللہ پاک تیرے سارے گناہ مٹا دے سی. اللہ دا وعدہ ہے. توجہ ہے تو ذوق ہوئے تو ایک میں گل سناواں بڑی قیمتی گل ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور ہے. عمر فاروق آندے پین پیدل گلی دے اندر چل دے آندن اگو ایک نوجوان پہ آندا ہے او دے ہاتھ چ شراب دی بوتل ہے. کیا ہے؟ شراب چاہیے ودا ہے. عمر فاروق دور تو ڈٹھا ہے بھانپ گئیں جو محسوس تا انجھے ہوندہ ہے جو بندہ شراب چاہتی ودا ہے. اس نوجوان نے بھی دیکھتا ہے جو عمر فاروق سامنے آ گیا ہے. عمر تا عمر آئی ہاں عمر جتھاں آ ونجے اتھاں تا شیطان ہی نہیں ٹیک سکدا. ترمذی شریف دے اندر حدیث ہے اللہ دے رسول نے فرمایا کہ شیطان رستہ تبدیل کر ویندا ہے عمر دے سامنا نہیں کر سکدا شیطان. اس نوجوان نے جڑے ویلے ڈٹھا ہے جو عمر سامنے آ گیا ہے تے عمر نے اے بوتل دے گدی شراب دی تے اج میرا بچنا مشکل ہو گیا ہے. او من مچل بن گیا ہے. مچلا تو سمجھتے ہو نا ساڑی زبان دا لفظ ہے. من مچل ہو گیا ہے. بندہ اپنے کرتے تے قمیض دے اندر بوتل لکاون لگ گیا ہے. جڑے ویلے حضرت عمر فاروق قریب ہیں تے پوچھا دے کول کہ شاید چاہتی ودا ہے ہو گئے مچلا ہو گیا ہے. من مچل بن گیا ہے تے آکھن لگا ہے امیر المؤمنین اے میں سرکے دی بوتل چاہی ودا. کو بھئی تا کوئی شاید آندھی کوئی نہیں ہونو حیران تے پریشان تے خوف زدہ. آج عمر کول بچہ تے کیویں بچہ بچدہ ہی کوئی نہیں. حتیٰ کہ اسے آن دے اندر اللہ پاک نال اس رابطہ کیتا ہے. توجہ کریں جڑی گل سمجھاؤنا چاہتا ہوں اتھائی کھڑ کے دل دے اندر توبہ چا کیتی اس آکھن لگا اللہ سائیاں
اج بچا چا عزت دے ڈنگ رکھ چا عمر دے سامنے میری توبہ تیرے نال سچا وعدہ کریندا جو اج تو بعد میں شراب کوئی نہ پیساں جڑے ویلے اتھائیں توبہ کیتی سی حضرت عمر فاروق آدھے پین بہر کٹ بوتل چیک کرا شراب ہے یا شرک ہے بوتل اس دیتی ہے جڑے ویلے توبہ کیتی سی اللہ پاک نے توبہ انج دی قبول کیتی ہے تے انج اس بندے نو عزت نال نواز دیتا ہے عمر فاروق نے فرمایا ہے میکڑے بوتل اگاں کر جڑے بوتل گھن کے ڈھک کھول کے چیک کیتا ہے تو حقیقتاً سرکہ آئی وہ چاہی شراب بدائی حالانکہ سرکہ کوئی نہ چاہیے تھا اس تو کوڑ مارے آئی بچن واسطے سے مگر چونکہ اس توبہ کیتی ہے دل اپنا پاک جا کیتے سی اللہ پاک نال رابطہ چا کیتے سی اللہ اج بچا چا اگو تے توبہ وعدہ پیا کریندا میں شراب دے قریب نہ ساں اللہ پاک نے اپنی قدرت دا نظارہ ظاہر کیتا ہے اس شراب دی تاثیر نو بدل کے شرکہ دا بنا دیتا ہے مگر اس بندے نو عزت نال نوازیا ہے حتیٰ کہ عمر فاروق جڑے ویلے چیک کیتی ہے او شرکہ آئی نال دوجے لوگاں کول چیک کرائیے مت میں بھولدا ہواں غلط فہمی ہوندی پئی ہوئے تے حقیقت دے اندر شراب ہوئے دوجے لوگاں کول بھی چیک کرائیے تاں بھی محسوس ہویا ہے کہ جناب شراب کوئی نہیں شرک ہے ہاں توبہ تو کر بندہ اپنے گناہ کول غلطیاں تے کمیاں کوتاہیاں کول انسان جو یا خطا تا ہوویں دیے غلطی تا ہوویں دیے کمیاں کوتاہیاں تا ہوویں دیے نو ڈٹ کوئی نہ ونو مصر کوئی نہ ہوون توبہ کر ول ویکھو باویں قاتل کیوں نہیں اللہ پاک نا او دے واسطے معافی دا اعلان کر رہی ہے باویں شرک کریندا رہ گیا ہے 70 سال یا 80 سال دی عمر گزر گئی ہے جے توبہ چا کیتی ہے تا اللہ تیرے 70 سال دے گناہ معاف کر دیندا ہے ابو قحافہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ابا باپ 80 سال عمر کمر جھک گئی ہے چھوٹے دے ہوتے سہارا کھن کے چلدا ہے اللہ دے پاک پیغمبر دے کول ابو بکر صدیق اپنے باپ ابو قحافہ نو کھن کے پیاندن داڑھی سفید سر دے وال بھی سفید بٹھڑا ہو گیا ہے مگر 80 سال تک شرک کریندا رہ گیا ہے کیا کیتے سی مشرک رہ گیا ہے حتیٰ کہ محمد الرسول اللہ دی مخالفت بھی کریندا رہ گیا ہے مگر جڑے اس دل اپنا پاک کیتا ہے توبہ کیتی ہے اللہ دے پاک پیغمبر دے کول کھن کے پیاندن ابو بکر صدیق رسول پاک نے ڈٹھا ہے جو ابو بکر اپنے بڑھڑے ابے کو کتی آندا ہے اللہ دے رسول خود چل پائن تکھے تکھے تیز قدمہ نال اس پاسے او صدیقہ خیر تے کیوں اپنے بڑھڑے ابے نو تکلیف دیتی آندا ہے یا رسول اللہ اے میرا ابا ہے 80 سال عمر ہے 80 سال تک شرک کریندا رہ گیا ہے مشرک رہ گیا ہے ہن توبہ کیتی اسی کلمہ پڑھن پہ آندا ہے مسلمان ہون پہ آندا ہے بیعت کرن پہ آندا ہے تواڈے کول تے اللہ دے رسول نے فرمایا ہے او صدیقاں جے بیعت کراویں اسلام قبول کراون آئی تو کم از کم اپنے بڑھڑے باپ نو تکلیف تاں دیویاں میں محمد رسول اللہ کو آکھیا میں اتھیں آ کے کلمہ چا پڑھاواں اج ساڈی کیا حالت ہے اساں اپنے پیو نال کیا رویہ رکھی کھڑے ہیں ہاں پیو دی کیا عزت کریں دے ہیں مگر قرآن تے حدیث کیا سبق پیا دیندا ہے تو جڑی گل پیا سمجھیندا 80 سال تک شرک کیتے سی مگر جڑا دل صاف چا کیتے سی توبہ چا کیتی اس اللہ کول معافی چا منگے سی اللہ دے رسول نے فرمایا ہے چلو ٹھیک ہے 80 سال تک جڑا ہو گیا تو ہو گیا اللہ نے سارا معاف کر دیتا ہے اس واسطے بھائیو قرآن بھی ایو سبق پیا دیندا ہے
حدیث بھی یہ سبق پہ دیندی ہے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے بخاری شریف دے اندر واقعہ موجود ہے پچھلیاں قوماں دے وچوں ایک بندے دا اللہ دے رسول نے تذکرہ کیتا ہے کہ وہ ظالم بندہ ہی قاتل ہی 99 بندہ قتل کیتی ودائی تے او تاں جو خیال آیا اچانک دل وچ میں کیا ودا کریندا میں تا غلط کام دے اوتے پیا چلدا غلط ناج تے پیا چلدا احساس پیدا ہو گیا تے اس توبہ دا خیال کیتا ہے چلا گیا ایک راہب کول ایک اپنے وڈے عالم کول چلیا گیا ہے او دے کول ون کے پوچھے حلی توبہ تا کیا میرے واسطے کوئی توبہ دی قبولیت دا کوئی رستہ ہے یا کوئی نہ اوسا کیا ہے کوئی نہ 99 قتل کیتی ودائیں ہن تیری معافی کیویں ہوندی ہے توبہ تیری کیویں قبول ہوندی ہے تو جو غصہ جو چڑھیا اس قاتل تے ظالم نو حدیث پاک جاندا اللہ دے رسول نے فرمایا ہے اس نے او کوئی قتل کر دیتا ہے فکمل میات اگے تا ایک گھٹ 100 ہن اس مولوی تے اس وڈے راہب نو مار کے قتل کر کے 100 قتل پورے کر چھوڑے سی مگر دل وچ تاں انہیں کھٹکا کھڑا ہے دل دے وچ تاں انہیں اضطراب کھڑا ہے دل تاں انہیں بے قرار ہے جو میں کیا ودا کریندا غلطی پیا کریندا تاں جو کہیں بے بندے کول گیا ہے کہیں عالم تے کہیں وڈے سمجھدار بندے کول گیا ہے او دے کول پوچھن لگ گیا ہے جو یار میرے واسطے کوئی توبہ دا کوئی ذریعہ تے طریقہ ہے او ساکھیا توبہ دا طریقہ تا ایو کہ تو جتنا گناہ کیتے نہیں توبہ چا کر اللہ کول معافی چا منگ اللہ دے اگے جھک ونجو موت تک اللہ توبہ قبول کریندا ہے حدیث سن چکے ہو معلوم یغرغر اوسا کیا وت کے طریقہ صحیح طور تے میں اونجتا منی ودا توبہ کیتی کھڑا ہن صحیح طور تے کوئی عمل دا رنگ چڑھیا میرے اوتے کوئی نیکیاں کر گنا اوسا کیا میں کو زیادہ معلومات تا کوئی نہیں یہ رستہ کھدی ون یہ پاسا چلا ون اگے ایک وستی ہے جڑی وستی نیک لوگاں دی تے عالماں دی چھڈیندی ہے اس وستی دے اندر ون کے پورے طریقے تے سلیقے نال تو نیکیاں وی کرن لگ ونجے تے تو تا مال وی کریں او بندہ چلن لگا ہے تے موت آ گئی ہے توجہ کرائے حدیث دا واقعہ ہے جڑے ویلے موت آن لگی ہے اس کوشش کیتی ہے جو میرا منہ اس بستی والے پاسے ہو ونجے جڑی نیک لوگاں دی وستی ہے حتیٰ کہ جڑے ویلے موت آئی ہے تے ہن فرشتے آئے نا روح کڈھن والے تو اس لے دہائیں فرشتے آ گئے نا جڑے اور ہن عذاب والے او بھی آ گئے نا جڑے ہن دوجے او بھی آ گئے نا انہاں کیا اے توبہ کر چکا ہے لہذا اساں کین ونجنا ہے انہاں کیا نا حالی تک تاس کوئی نیک عمل کوئی نہیں کیتا لہذا اساں کین ونجنا ہے عذاب وچ ونجنا ہے اس تاں جو اللہ پاک نے ایک فرشتہ بھیجا ہے انسانی شکل دے اندر اتھیں آ گیا ہے جڑے ویلے آیا ہے انہاں دوہاں فرشتہ نے اس بندے نو فیصل چا مقرر کیتا ہے حکم چا بنایا ہے یار انہیں گلے تو فیصلہ کر اوسا کیا یار دا فیصلہ تا آسان ہے اے جتھے بھی ہے جتھو ٹریا ہاں اس جا کول تے ایدے تک قیسو ما بین الارضین زمینہ ڈوہاں کو تسا نہ پوچا ایدی تو سب پمائش چا کرو جس وستی دے اندر پیا ویندائی اس وستی کول اس بندے تک تے ایدے کول پیچھے تک جس جہاد زیادہ قریب ہوئے اوہ شمار چا کرو تے کو اوہ فرشتے گھن ونجنا حدیث پاک کے چاندہ ہے او وستی تا دور آئی او تا نیک لوگاں دی وستی تا پرے آئی اللہ پاک نے اوہا اللہ نے وحی کی تھی حکم دیتا زمین او اللہ تعالی زمین سکر وانیا
دوسرے پاسے نو اللہ نے حکم دیتا او زمین پھیل ون لمبی ہو ون تاں جو اللہ دے حکم نال او زمین سکڑ گئی ہے فاصلہ تھوڑا ہو گیا ہے تے پچھلی زمین لمبی ہو گئی ہے فاصلہ زیادہ ہو گیا ہے جڑے ویلے انہاں ناپنا شروع کیتا ہے پمائش کیتی ہے حتیٰ کہ او بندہ او 100 قتل کرنے والا جڑا توبہ کیتی ودائی او ایک گٹھ جتنا اس وسطی دے قریب نکلیا ہے کتنا ایک گٹھ تو لہذا او دی معافی دا اعلان ہو گیا ہے تو گل اے سمجھو غلطی دے اوتے ڈٹ نہ ونجو غلطی ہو گئی ہے تا توبہ چا کرو رجوع چا کرو قرآن تے حدیث دے مسئلے دے اوتے آ ونجو شریعت تے قرآن تے حدیث دے اصولاں دے اوتے آ ونجو اپنے آپ کو شریعت دے مطابق چلاؤ یہ لازمی نہیں جو ہو گئی ہے تو ہن تاکہ ہو گئی ہے نہ ہو گئی ہے تا او دا بھی حل موجود ہے توبہ چا کر اللہ دا قرآن دے یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا ایمان والے ہو جے کوئی کمی تے کوتاہی تے غلطی تے گناہ ہو گیا ہے توبوا الی اللہ دی طرف رجوع کرو اللہ پاک دی طرف توبہ کرو اللہ کول معافی منگو جڑے ویلے تساں معافی منگنی ہے تے معافی کیویں منگنی ہے توبوا الی اللہ توبۃ نصوحا سچی توبہ کرنی ہے سچی معافی منگنی ہے سچی توبہ ہوندی ہے بندہ جڑے ویلے توبہ کرے او عزم کرے اپنے دل جو جڑا غلطی تے گناہ ہو گیا ہے وقت میں اپنی زندگی تک واپس نہیں لوٹا ہونا تے اے دے اوتے پکا رہ ونجے ایکو دن توبہ نصوحا یہ نہیں جو توبہ کیتی آوے تے وقت آ کے ڈکم شروع کر دے اڈو توبہ کیتی آوے تے اڈو وقت آ کے برائیاں شروع کر دے اے سچی توبہ کوئی نہیں قرآن آدھا ہے توبہ نصوحا سچی توبہ کرنا تیرا کم ہے نتیجہ نکلنا ہے آسان ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتی الانہار اللہ فرماندے جڑے ویلے سچی توبہ بندیا کرے سے اس لے کے نتیجہ نکل جائے آسان ربکم ان یکفر عنکم تیرے اندر جتنا گناہ تے غلطیوں تے کمیاں کوتاہیاں دے بھاویں ڈھگی کیوں نہیں ڈھیریاں کیوں نہیں لگیاں پیاں اللہ پاک اپنی قدرت رحمت دے نال زمین دے اندر ٹوئے مار کے کھڈے کھٹ کے تیرے گناہ وچ پور کے اتو رحمت دیاں چھلاں چاڑ دے سی مگر تیرے پلے کوئی گناہ باقی کوئی نہ راسی گل سمجھ آئی تے اگے اللہ نے وعدہ کیتا ہے نال جنت دا مقام ہی نال لے سا اس واسطے اسا کو چاہیے کہ اسا اپنے حال دے اوتے نظر ثانی کروں اپنی غلطیاں تے کمیاں تے کوتاہیاں تے گناہ ہیں جڑے تے ساڈے اندر جڑیاں خلاصتاں تے نجاستاں برائی تے گناہیاں ہیں نظر ثانی کرو اسا اور قرآن تے حدیث دے مطابق اسا اپنی غلطیاں ختم کرو یہ قرآن کس واسطے آیا ہے ہاں اصلاح واسطے آیا نا تے جے قرآن سن کے اصلاح نہ ہوئے تو ول کے فائدہ اس واسطے دعا ہے اللہ پاک صحیح طور تے عمل دی توفیق دے یہ مہمان آئے ہوئے ہیں اگیں تواڈے واقف ہیں یہ کچھ وقت واسطے